السلام علیکم ویورز، میں حفیظ طاہر۔ میں شاعر، ادیب، پروڈیوسر، ڈائریکٹر، بڑے کجھ کم کیتا زندگی دے وچ، تے میں اوہناں لوکاں چ شامل ہاں جیہڑے کہ پاکستان نال اک شدید محبت کردے نیں اور بڑی شدت نال اس ملک نوں چاہندے نیں۔ تے اوسے ہی محبت دی شدت نال میں اج 23 مارچ والے دن سارے پاکستانیاں نوں دل توں مبارکباد پیش کردا۔ ایہہ ساڈا اوہ دن ہے جیہڑا ساڈی تاریخ وچ اک بہت اہمیت رکھدا ہے۔ تے اس دن دی اہمیت توں اسیں اگر دلوں محسوس کریے تے سانوں اس گل تے غور کرن دی لوڑ ہے کہ آخر سانوں پاکستان نال محبت دے اظہار واسطے کی کرنا چاہیدا ہے۔ تسیں کدی ایہہ ویکھو کہ جدوں ایہہ ملک بنیا تے اس ملک چ کی فیسلٹی سی تے اس ملک چ دی اکانومی کی سی، تے ہن ویکھو اسیں بہت ترقی کر کے بہت اگے آ گئے ہاں۔ تے ایہہ چیز نہیں دل چ لیانی چاہیدی کہ سانوں اس ملک نے کی دتا۔ سانوں ایہہ سوچنا چاہیدا کہ اسیں اس ملک نوں کی دتا تے اسیں اس ملک نوں کی دینا چاہیدا اور اسیں ایہدے واسطے کی کر سکدے ہاں۔ سب توں وڈی گل جیہڑی میں سمجھنا کہ 23 مارچ نوں کرن دی ہے، اوہ ہے کہ ساڈے معاشرے دے وچ ڈفرینسز بہت زیادہ ہو گئے نیں، محبت گھٹ گئی تے اتفاق گھٹ گیا، اتحاد گھٹ گیا، یقین محکم گھٹ گیا، جنہاں دی گل قائد اعظم نے کیتی سی۔ سانوں اتحاد، ایمان تے یقین محکم نوں دوبارہ مضبوط کرنا ہے تے ایہنوں مضبوط کر کے سانوں اگے ٹرنا ہے تاکہ پاکستان دا ناں جیہڑا ہے اوہ پوری دنیا دے وچ ہووے، کہ اسیں جڑ کے رہیے تے اپنے معاشرے دے وچ محبت نوں پھیلائیے۔ ساڈے معاشرے چ برداشت گھٹ گئی ہے، اس برداشت نوں دوبارہ لے کے آئیے، کیونکہ اک بندہ دوسرے بندے دے نال نہیں ملدا، اک بندے دا خیال دوسرے بندے دے خیال دے نال نہیں مل سکدا۔ اسیں اس طرح ہی بنے ہاں۔ Nature never duplicates itself. تے اوہ قدرت نے سانوں اس طرح ہی بنایا، لیکن فیر اسیں اتفاق پیدا کرن واسطے، اتحاد پیدا کرن واسطے کجھ پوائنٹ ایسے لبھنے ہاں جتھے اسیں کولیبوریٹ کر سکیے۔ تے اوہ پوائنٹ کی ہے؟ اوہ اس ملک نال پیار اور محبت ہے۔ لکھاں چیزاں دی ڈفرینسی ایشن ہو سکدی ہے، ڈفرینس آف اوپینین ہو سکدا ہے، لیکن اک چیز اتے ڈفرینس آف اوپینین نہیں ہونا چاہیدا، اوہ ہے اس ملک دی وحدانیت اور اس ملک دا قائم رہنا اور اس ملک نال اپنے آپ نوں محبت کرنا اور اس ملک نوں دلوں چاہنا اور ایہدی بہتری چاہنا اور ایہدے واسطے کم کرنا۔ تو میرا ایہو ہی پیغام ہے کہ اس ملک دی خاطر جیہڑے ساڈے ڈفرینسز نیں اوہناں نوں گھٹائیے، محبت نوں پھیلائیے تے اس ملک نال پیار کریے۔ پاکستان زندہ باد۔